انہاں زلفاں دی وکھری شان واہ واہ کھل جاون جدوں نازل ہندا تریا او زلفاں مدنی دیا اے زلفاں مدنی دیا او کسے پوچھن والے پوچھیا او دس دے صحیح اے کہو جیاں زلفاں نے تے بولن والا کی آندا ہے انہاں زلفاں جیڑا چیرے او انہاں زلفاں جیڑا چیرے انہاں زلفاں جیڑا چیرے تو جگ اے دائی اسیر زلفاں مدنی دیا اے زلفاں پھر ہوئی گل جدے بازو وچ کوئی بیماری ہے ہاتھ تھلے رکھے جدے بازو وچ حضور دے عشق دی طاقت ہے ہتھاں نوں بلند کر کے کہہ زلفاں او زلفاں مدنی دیا نبی دو غلام ہو بیٹھو میرے ول حضور سودا پہ کر دے نبی دیا زلفاں دے دستار مبارک اوے میرے نبی دا امامہ شریف او لوگوں میرے نبی دی پگ مبارک ہے تے لکھن والا کی لکھدا ہے انہاں زلفاں تے جیڑی پگ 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 ہے سوا لاکھ نبیاں دی لج ہے زلفاں مدنی دیا اے زلفاں مدنی دیا اے زلفاں مدنی دیا محمد حمد علی فریدی صبر کا میرا کوئی دوست آتے شاہ جی پگ نہ آتھو نبی دی دستار مبارک آتھو نبی دا امامہ شریف میں کیا قبلہ اج کہہ لے لیا انہاں زلفاں تے جیڑا امامہ انہاں زلفاں تے جیڑا امامہ انہاں زلفاں تے جیڑا امامہ تو جگ کر جائے سلام زلفاں مدنی دیا اے زلفاں مدنی دیا گل تے لمبی ہے میں آخری شعر پڑھنا چاہنا وہ آندہ کی ہے او نبی دیا زلفاں تے ویکھو او دیا زلفاں دی کیا بات ہے تے شاعر کی آندہ ہے انہاں زلفاں تو میں جلوارا انہاں زلفاں تو میں جلوارا انہاں زلفاں تو میں جلوارا ہن ویکھو میرے ول انہاں زلفاں تو میں جلوارا حسنین دیان مہارا زلفاں مدنی دیا اے زلفاں مدنی دیا انہاں زلفاں دی وکھری شان بابا انہاں زلفاں دی وکھری شان بابا کھل جاون جدوں نازل ہندا تریا او زلفاں مدنی دیا اے زلفاں جزاک اللہ